السلام علیکم جی۔ امید ہے کہ سارے بھائی ٹھیک ہون گے۔ اور ویڈیو اج دی شروع کریے تے پیج نمبر ہے 820، اوتو چین توں وینتی۔ تے 21 نمبر چیپٹر شروع کرن لگے آں۔ ٹھیک ہے، ایہدے وچ گل کرے گا کہ اک سڑک دے اتے ایکسیڈنٹ دی کیہڑی کیہڑی وجہ کارن ہو سکدی ہے۔ ٹھیک ہے، اک ایہہ چیز ہو گئی۔ دوسرا ہے کہ اگر موسم خراب ہے، مثلاً بارش ہو رہی ہے یا برف پئی ہے سڑک تے، تے فیر تہانوں گڈی کس طرح چلانی چاہیدی ہے اور کیہڑی کیہڑی چیز کرنی چاہیدی ہے جیہڑی تہانوں ایکسیڈنٹ توں بچاوے۔ ٹھیک ہے، خاص طور تے جیہڑے آ دو ٹائراں والی گڈی دے ڈرائیور ہوندے نیں، مطلب موٹر سائیکل جیہڑے چلا رہے نیں، موٹریناں چلا رہے نیں، انہاں واسطے انہاں نوں کی کرنا چاہیدا ہے۔ ٹھیک ہے جی، چلو جی، 820 نمبر پیج۔ اچھا، ایتھے گل کرن لگا ہے cause di incidenti، بئی ایکسیڈنٹ دی جیہڑیاں وجہ بندیاں نیں، کارن بندے نیں، dovuti alla struttura della strada، وی جیہڑا سڑک دا سٹرکچر ہوندا ہے، شیپ بنی ہوندی ہے، کہندے اس وجہ توں جیہڑے ایکسیڈنٹ ہوندے نیں۔ مطلب کہ بئی سڑک تنگ پئی ہوندی ہے، تنگ سڑک ہے، ایہہ وی وجہ ہو سکدی ہے ایکسیڈنٹ دی۔ سڑک اتے ٹوئے نیں، خراب ہے سڑک، ایہہ وی ایکسیڈنٹ دی وجہ ہو سکدی ہے۔ چوک اگے آ رہیا، موڑ آ رہیا ہے، لیکن اوہدا پہلاں نشان کوئی نہیں لگیا، نشاندہی نہیں ہوئی، ایہہ وی ایکسیڈنٹ دی وجہ ہو سکدی ہے۔ تھلے جیہڑیاں لائناں لگیاں ہوندیاں نیں، اوہ لائناں کوئی نہیں لگیاں، ایہہ وی ایکسیڈنٹ دی وجہ ہو سکدی ہے۔ ایہدی وجہ توں وی ایکسیڈنٹ ہو سکدا ہے۔ مثلاً اگر فار ایگزامپل اگے موڑ آ رہیا ہے، لیکن سڑک دے اتے اوہ لائناں تھلے کوئی نہیں لگیاں جیہڑی آؤن جان والی ٹریفک نوں وکھریاں کردی ہے، تے موڑ مڑدیاں ہو سکدا ہے بندہ جیہڑا زیادہ اتوں دی اوہ کٹائی کرے، دوسری سائیڈ تے تقریباً چلا جاوے، تے ادھروں سامنے دوسری گڈی آ جاوے، تے اس طرح ایکسیڈنٹ ہو سکدا ہے۔ مطلب جیہڑیاں لائناں لگیاں ہوندیاں نیں سڑک دے اتے، اوہ وی بڑیاں اہم ہوندیاں نیں، ضروری ہوندیاں نیں ایکسیڈنٹ توں بچانے واسطے۔ ٹھیک ہے۔ اچھا جی، پہلا سوال، causa probabile di incidenti، کہندا ایکسیڈنٹ دی ممکنہ وجہ ہو سکدی ہے، کہ سوکھا کہہ لو کہ ایکسیڈنٹ دی وجہ ہو سکدی ہے۔ Dovuti alla struttura della strada، جیہڑی سڑک the shape ہے، سٹرکچر ہے دا، کہندے اس وجہ توں ایکسیڈنٹ ہو سکدا ہے۔ Può essere ristrettezza della strada، کہندا جیہڑی سڑک ristrettezza وے، تنگ ہے، ایہہ ایکسیڈنٹ دی وجہ ہو سکدی ہے۔ فیر اوہدی وی وجہ ہو سکدی ہے۔ Ristrettezza della strada، سڑک دا تنگ ہونا۔ اچھا، ایہہ causa جیہڑا ہے، ایہدا مطلب وی وجہ، کارن، probabile مطلب ممکن ہے، اک چیز ہو سکدی ہے۔ Dovuti، dovuti مطلب وی وجہ، کارن۔ Ristrettezza della strada، سڑک دا تنگ ہونا۔ دوسرا، causa probabile di incidenti، کہندا ایکسیڈنٹ دی وجہ ہو سکدی ہے یا ایکسیڈنٹ ہو سکدا ہے، dovuti alla struttura della strada، وی جیہڑی سڑک the shape ہے، ایہہ وجہ ہو سکدی ہے۔ Può essere mancata، کہندا جیہڑے mancata نیں، کوئی نہیں، segnalazione degli incroci، چوکاں دے نشان کوئی نہیں، تے ایہہ وی وجہ کہندا ہو سکدی ہے۔ Vero؟ Mancata نہ ہونا، segnalazione degli incroci، چوکاں دے جیہڑے نشان ہوندے نیں، مطلب اگے چوک آ رہیا ہے، اوہدا نشان پہلاں کوئی نہیں لگیا ہویا، دسیا کوئی نہیں کہ اگے چوک ہے، تے ایہہ وی اک ایکسیڈنٹ دی وجہ ہو سکدی ہے۔ Vero؟ تیسرا، causa probabile di incidenti، کہندا ایکسیڈنٹ دی وجہ ہو سکدی ہے، dovuti alla struttura della strada، وی جیہڑی سڑک the shape ہے، سٹرکچر ہے دا۔ Può essere mancanza، کہندا جیہڑے mancanza نیں، کوئی نہیں، di segnaletica orizzontale، کہندا segnaletica orizzontale کوئی نہیں، mancanza نیں، تے ایہہ وی وجہ ہو سکدی ہے۔ Vero جی؟ Segnaletica orizzontale کیہنوں آکھدے نیں؟ جیہڑے سڑک دے اتے لائناں لگیاں ہوندیاں نیں، انہاں نوں segnaletica orizzontale آکھدے نیں۔ کہندا اگر ایہہ mancanza نیں، کوئی نہیں، تے ایہہ وی ایکسیڈنٹ دی وجہ ہو سکدی ہے۔ Vero جی؟ اچھا، mancanza، mancanza مطلب وی نہ ہونا، کوئی چیز گھٹ ہونا۔ تے ایہہ جیہڑا وے sempre vero، do falso، اک luci نال اور اک pericolose نال۔ ٹھیک ہے۔ Mancata دا مطلب وی ایہی ہے۔ بھئی کوئی چیز گھٹ ہونا، نہ ہونا۔ چوتھا، causa probabile di incidenti، کہندا ایکسیڈنٹ دی وجہ، کارن ہو سکدا ہے dovuti alla struttura della strada، جیہڑا سڑک the structure ہے، اوہدی شیپ ہے، può essere fondo stradale deformato۔ کہندا جیہڑا fondo stradale deformato ہے، مطلب جیہڑی سڑک خراب ہوئی ہے، deformato ہوئی ہے، ایہہ وی وجہ ہو سکدی ہے ایکسیڈنٹ دی۔ Vero؟ Fondo stradale، سڑک، deformato، خراب۔ اچھا جی، fondo stradale، ایہہ وی sempre vero تے دو falso نیں، ٹھیک ہے۔ Falso ہوندے نیں، اک aumenta نال ہوندا ہے، اک tutta نال ہوندا ہے۔ Fondo stradale sempre vero، دو falso، اک aumenta، اک tutta نال۔ پنجواں، causa probabile di incidenti، کہندا ایکسیڈنٹ دی وجہ ہو سکدی ہے dovuti alla struttura della strada، جیہڑی سڑک the shape ہے، può essere fondo stradale scivoloso۔ کہندا جیہڑی fondo stradale وی، جیہڑی سڑک scivoloso ہووے، سلپری ہے، تلکنی ہے، کہندا ایہہ وجہ ہو سکدی ہے۔ Vero؟ Fondo stradale فیر آ گیا، sempre vero تے دو falso، اک aumenta نال، اک tutta نال۔ Deformato مطلب خراب، può essere وی ہو سکدا ہے۔ Causa probabile di incidenti، کہندا ایکسیڈنٹ دی وجہ ہو سکدی ہے dovuti alla struttura della strada، جیہڑی سڑک the shape ہے، اوہدا ڈیزائن ہے، اوہدا جیہڑا سٹرکچر ہے، ایہدی وجہ توں۔ Può essere fondo stradale، sorry, ایہہ تاں پڑھ لیا سی، ٹھیک ہے۔ Scivoloso جیہڑے، fondo stradale slippery ہے، اس وجہ توں۔ Vero جی۔ اچھا جی، ایہہ پڑھ لیا سی۔ چھیواں، causa probabile di incidenti، کہندا ایکسیڈنٹ دی وجہ ہو سکدی ہے dovuti alla struttura della strada، جیہڑی سڑک the shape ہے۔ Può essere presenza، کہندا جیہڑے موجود ہوندے نیں di strettoie، strettoie مطلب تنگ رستے، non segnalate، تے انہاں دی نشاندہی نہیں کیتی، تے کہندا ایہہ وی وجہ ہو سکدی ہے ایکسیڈنٹ دی۔ Vero جی؟ Non segnalate مطلب نشاندہی نہ کیتی ہونا، مطلب اگوں سڑک تنگ ہو رہی ہے، کوئی نشان نہیں لگیا، ٹھیک ہے۔ Strettoie، strettoie وی تنگ رستے نوں آکھدے نیں، جتھوں رستہ تنگ پیا ہوندا وے۔ اور ایہہ sempre vero ہے، falso کوئی نہیں، جیہڑے سوال چ آوے گا اوہ سوال ٹھیک ہے۔ اچھا جی، اتے اک لفظ آیا سی، ایہہ orizzontale آیا سی، ٹھیک ہے۔ ایہہ وی sempre vero تے دو falso نیں۔ ستواں، causa probabile di incidenti، کہندا ایکسیڈنٹ دی وجہ ہو سکدا ہے، ہو سکدے نیں dovuti alla struttura della strada، سڑک دی جیہڑی شیپ ہے، ایہہ وجہ ہو سکدی ہے۔ Può essere strada suddivisa، کہندا جیہڑی سڑک suddivisa ہوئی ہے، ڈیوائیڈ ہوئی ہے، تقسیم ہوئی ہے، in carreggiate، کریجاتیاں دے وچ، کہندا ایہہ وجہ ہو سکدی ہے ایکسیڈنٹ دی۔ Falso، اگر سڑک کریجاتیاں وچ ڈیوائیڈ ہوئی ہے، مطلب آؤن والا وکھرا ہے تے جان والا وکھرا ہے، تے اوہدے نال ایکسیڈنٹ دے چانس جیہڑے نیں گھٹ جاندے نیں، کیونکہ جان والی ٹریفک وکھری سڑک تے وے، آؤن والی وکھری سڑک تے، کریجاتے تے وے۔ Falso، ایہہ کوئی وجہ نہیں ایہنے صحیح دسی۔ اٹھواں، causa probabile di incidenti، کہندا ایکسیڈنٹ دی وجہ ہو سکدی ہے dovuti alla struttura della strada، جیہڑی سڑک the shape ہے، può essere strada suddivisa، کہندا ایہہ کارن ہو سکدا ہے، وجہ ہو سکدی ہے سڑک جیہڑی suddivisa ہوئی ہے، ڈیوائیڈ ہوئی ہے، تقسیم ہوئی ہے، in corsie، کرسیاں دے وچ۔ Falso جی۔ سڑک خراب ہے، سڑک تے جیہڑے چوک نیں، موڑ نیں، انہاں دی نشاندہی کوئی نہیں ہوئی، ایہہ وجہ ہو سکدی ہے ایکسیڈنٹ دی، لائناں کوئی نہیں لگیاں۔ لیکن اگر سڑک کریجاتیاں وچ ڈیوائیڈ ہے یا کرسیاں وچ ڈیوائیڈ ہے، تے ایہہ اتھوں اک آسانی ہوندی ہے ٹریفک دے چلنے واسطے۔ ٹھیک ہے، اس واسطے falso۔ نواں، causa probabile di incidenti، کہندا ایکسیڈنٹ دی وجہ ہو سکدی ہے dovuti alla struttura della strada، جیہڑی سڑک the shape ہے۔ Può essere carreggiata، کہندا جیہڑا کریجاتا وے، a senso unico di circolazione، کہندا carreggiata a senso unico اے تے ایہہ ایکسیڈنٹ دی وجہ ہو سکدی اے۔ Falso جی۔ 10واں، causa probabile di incidenti، کہندا ایکسیڈنٹ دی وجہ ہو سکدی اے، dovuti alla struttura della strada، جیہڑی سڑک the shape a. Può essere strada، کہندا جیہڑی سڑک اے، a percorso pianeggiante وے، مطلب سڑک برابر اک لیول تے وے، تے کہندا ایہہ وجہ ہو سکدی اے۔ Falso جی۔ 11واں، causa probabile di incidenti، کہندا ایکسیڈنٹ دی وجہ ہو سکدی اے، dovuti alla struttura della strada، جیہڑی سڑک the shape a, design اے اوہدا۔ Può essere presenza، کہندا جیہڑے اوتھے presenza نیں، موجود نیں، di barriere laterali، سائیڈاں والے بیریئر، جیہڑے سائیڈاں، پتہ سڑک دے سائیڈاں تے اوہ بیریئر جیہے لائے ہوندے نیں، ٹھیک اے۔ کہندا جیہڑے اوہ موجود نیں، ad assorbimento di urto، جیہڑا urto نوں، ٹکر نوں اپنے اندر سما لیندے نیں، assorbimento کر لیندے نیں، جذب کر لیندے نیں، یعنی روک لیندے نیں۔ ٹھیک اے، falso۔ مطلب وی جدوں کوئی گڈی ٹکراندی اے اوہناں سائیڈاں والے بیریئر نوں، تے اوہ گڈی نوں اندر اندر ای روک لیندے نیں، مطلب سڑک توں باہر نہیں جان دیندے۔ کہندا ایہہ ایکسیڈنٹ دی وجہ ہو سکدی، falso۔ اک تے بالکل سڑک دے کنارے تے لگے ہوندے نیں، ٹھیک اے، تے ایہہ گڈی نوں باہر جان توں روکدے نیں، ایہناں دا کم ایہہ وے، ٹھیک اے، ایہہ ایکسیڈنٹ دی وجہ نہیں ہو سکدے۔ Presenza، presenza دا مطلب موجود ہونا۔ Barriere laterali، سائیڈاں والے بیریئر، جیہڑے سائیڈاں تے بیریئر لگے ہوندے نیں، ٹھیک اے۔ Assorbimento di urto، بئی جیہڑے urto نوں، ٹکر نوں assorbimento کر لیندے، مطلب اپنے وچ جذب کر لیندے، سما لیندے، مطلب سوکھیاں لفظاں، سدھیاں سدھیاں لفظاں چ کہ روک لیندے نیں، ٹھیک اے۔ ویسے ایہدا مطلب جیہڑا وے assorbimento دا، ایہہ جذب کر لینا، اپنے اندر سما لینا۔ اچھا، اک ایہہ لفظ آیا اے گارڈ ریلز، اور ایہہ sempre falso اے، vero کوئی نہیں، جیہڑے سوال چ آوے گا اوہ سوال غلط اے۔ 12واں، causa probabile di incidenti، کہندا ایکسیڈنٹ دی وجہ ہو سکدی اے، dovuti alla struttura della strada، جیہڑا سڑک the structure a, shape a. Può essere regolamentazione semaforica، کہندا جیہڑا regolamentazione semaforica کیتے آ، مطلب جتھے اشارہ لگیا اے، اشارے نال ٹریفک نوں ایڈجسٹ کیتے آ، تے کہندا ایہہ وجہ ہو سکدی اے ایکسیڈنٹ دی۔ Falso جی۔ 13واں، causa probabile di incidenti، accident دی وجہ ہو سکدی اے، dovuti alla struttura della strada، جیہڑا سڑک the structure, shape a. Può essere mancanza، کہندا جیہڑے کوئی نہیں، di curve pericolose، curve pericolose کوئی نہیں، mancanza نیں، تے کہندا ایہہ وجہ ہو سکدی اے ایکسیڈنٹ دی۔ Falso۔ اگر خطرناک موڑ کوئی نہیں اے تے تو اچھی بات اے، چنگی گل اے۔ Falso۔ اچھا جی، ایہہ دسیا سی کہ mancanza جیہڑا اے، sempre vero تے دو falso نیں۔ اک luci نال ہوندا اے تے دوسرا pericolose نال ہوندا اے۔ ایہہ ویکھو، ایہدے اگے pericolose آ گیا۔ Mancanza sempre vero، دو falso، اک luci نال اور اک pericolose نال۔ Pericolose ایتھے آ گیا۔ 821۔ 821 دے وچ جی گل کرن لگا اے cause، مطلب وجہ، کارن، dei tamponamenti۔ Tamponamenti وی ٹکر نوں آکھدے نیں، جیہڑی سڑک دے اُتے ٹکر ہوندی اے، ایکسیڈنٹ ہوندا اے، ٹھیک اے۔ ایہدا مطلب وی لکھ لینا اے۔ کہندا ایہہ کیوں ہوندے نیں زیادہ، ایکسیڈنٹ کیوں ہوندے نیں؟ تن چار ای مین چیزاں ہوندیاں نیں۔ اک اوور سپیڈ، تساں سپیڈ زیادہ رکھی اے۔ دوسرا کہ تسی distanza di sicurezza، جیہڑا حفاظتی فاصلہ ہوندا اے، اگلی گڈی توں پچھاں رہنا ہوندا اے، ٹھیک اے، اوہ تسی نہیں رکھدے، ایہہ وی ایکسیڈنٹ دی وجہ ہو سکدی اے۔ یا گڈی چلاندیاں ہویاں ڈرائیور جیہڑا اے اوہ دھیان نہیں کردا ہویا، مطلب دھیان نال گڈی نہیں چلا رہیا، گڈی چلاندیاں اندر بیٹھیاں بندیاں نال گلاں کر رہیا یا کچھ فون سن رہیا یا ادھروں ادھروں، مطلب دھیان نال گڈی نہیں چلاندا، تے ایہہ وی مین وجہ ہوندی اے ایکسیڈنٹ دی۔ ٹھیک، پہلا۔ I tamponamenti stradali، کہندے جیہڑے tamponamenti stradali، جیہڑے ایکسیڈنٹ نیں سڑک تے، avvengono، ہوندے نیں، principalmente per la forte velocità، کہندے بنیادی طور تے Pela forte velocità، زیادہ سپیڈ دی وجہ توں ہوندے نیں۔ Vero؟ Forte velocità، زیادہ سپیڈ۔ اچھا، principalmente دا مطلب نہ پڑھو تے ٹھیک ہے، اوکے وے۔ I tamponamenti stradali avvengono، بھئی ایکسیڈنٹ ہوندے نیں، ٹھیک ہے۔ Per la forte velocità، زیادہ سپیڈ دی وجہ توں۔ Vero؟ دوسرا، i tamponamenti stradali avvengono، سڑک تے ایکسیڈنٹ ہوندے نیں، avvengono ہونے وچ آوے دا۔ Maggiormente، کہندا زیادہ تر۔ Se non si rispetta، جے تسی ریسپیکٹ نہیں کردے، عمل نہیں کردے، la distanza di sicurezza تے، حفاظتی فاصلے تے، vero؟ اچھا جی، ایتھے لفظ آ گیا ہے maggiormente، مطلب زیادہ تر، اور ایہہ sempre vero ہے، falso کوئی نہیں، جیہڑے سوال وچ آوے دا، اوہ سوال ٹھیک ہے۔ تیسرا، i tamponamenti stradali avvengono، کہندا سڑک تے ایکسیڈنٹ ہوندے نیں، principalmente per la distensione dei conducenti، کہندا جیہڑا ڈرائیور distensione کردے، distensione کردے نیں، مطلب دھیان ہٹاندے نیں۔ ایہہ کہندا ایہدی وجہ توں ایکسیڈنٹ ہوندے نیں، vero؟ Disattenzione، driver دا دھیان ہٹانا۔ چوتھا، i tamponamenti stradali avvengono، کہندا سڑک تے ایکسیڈنٹ ہوندے نیں، principalmente per impreviso guasto، کہندا جدوں اچانک خراب ہو جائے، اکو دم خراب ہو جائے، del freno di stazionamento، hand break جیہڑی ہے، کہندا اوہ اکو دم خراب ہو جائے تے ایہدی وجہ توں ایکسیڈنٹ ہوندے نیں۔ Falso جی، چلدی ہوئی گڈی تے ہینڈ بریک یوز ہی نہیں کری دی۔ ہینڈ بریک the صرف اتنا کم ہوندا ہے، جدوں گڈی تساں پارکنگ وچ لانی ہے، sosta کرنا ہے، اودوں ہینڈ بریک یوز کری دی ہے۔ ٹھیک ہے، اگر چلدی ہوئی گڈی اللہ نہ کرے تے خراب ہو وی گئی ہے تے ایہدا کوئی فرق نہیں پینا، کیونکہ اسی یوز کرنے آں چلدی ہوئی گڈی دی freno di servizio، پیر والی بریک جیہڑی ہے۔ اچھا جی، improvviso مطلب اکو دم، اچانک، اور ایہہ sempre vero۔ اک falso ہوندا ہے، ایہہ guasto نال، ایہدے اگے آ گیا۔ Guasto مطلب خراب۔ Freno di stazionamento، freno di stazionamento hand break نوں آکھدے نیں۔ Freno a mano، اوہ وی ہینڈ بریک، تے freno di stazionamento، ایہہ وی ہینڈ بریک نوں آکھدے نیں۔ پنجواں، i tamponamenti stradali avvengono، کہندے جیہڑے سڑک تے ایکسیڈنٹ ہوندے نیں، principalmente tra autoveicoli، کہندے انہاں گڈیاں دے tra ہوندے نیں، مطلب وچ ہوندے نیں، dotati di servosterzo، جنہاں وچ کہندے پاور سٹیئرنگ لگے نیں جنہاں گڈیاں دے وچ، انہاں گڈیاں دے آپس وچ ایکسیڈنٹ زیادہ ہوندے نیں۔ Falso جی۔ Dotati لگے ہونے، servosterzo power steering جیہڑا ہوندا ہے۔ Tra تے fra، انہاں دا مطلب ہوندا ہے درمیان، مطلب انہاں گڈیاں دے درمیان، انہاں گڈیاں دے وچ ایکسیڈنٹ ہوندا ہے۔ Falso۔ 822، 822۔ 822 تے جی ہن گل کرن لگا ہے کہ جدوں سڑک، سوری، بارش ہے، بارش والا موسم، بارش لگی ہے، تہانوں گڈی کس طرح چلانی چاہیدی ہے؟ اک، سپیڈ تھوڑی گھٹ کر لینی ہے۔ دوسرا، وائپر جیہڑے نیں، اوہ چلا لینے نیں، جیہڑے سکرین توں پانی ہٹاندے نیں۔ Distanza di sicurezza جیہڑا ہے، اوہ ودھا لینا ہے، زیادہ رکھ لینا ہے۔ کیوں؟ کیونکہ سڑک گلی ہونے دی وجہ توں گڈی سلپ وی ہو سکدی ہے۔ ٹھیک ہے، اس واسطے زیادہ رکھ لینا ہے۔ شیشیاں دے اُتے جیہڑی دھند جیہی بن جاندی ہے، بھاپ بن جاندی ہے، پتہ جدوں باہر بارش لگی ہووے، شیشے بند کیتے ہوندے نیں تے انہاں دی باہر بارش ہون دی وجہ توں اندر جیہڑی شیشیاں دے اُتے دھند جیہی بن جاندی تے اوہدے نال نظر نہیں آؤندا فیر، ٹھیک ہے، اس چیز توں بچنا ہے۔ تے بریک اکو دم نہیں لانی، سٹیئرنگ اکو دم نہیں گھمانا، اکو دم موڑ نہیں کٹنا، کیونکہ سڑک گلی ہے تے گلی سڑک تے گڈی سلپ ہو سکدی ہے۔ انہاں چیزاں دا دھیان کرنا ہے۔ اچھا جی، in caso di pioggia، کہندا بارش دے وچ، occorre، ضروری ہے، ridurre la velocità، speed گھٹانا، velocità speed, ridurre گھٹانا، ٹھیک ہے جی، vero۔ In caso di pioggia، بارش دے وچ، occorre ضروری ہے، tenere in funzione، کہ tenere in funzione کرو، رکھو، مطلب چلدے رہن دیو۔ I tergicristalli جیہڑے نیں، tergicristalli wiper. جیہڑے لفظ دا مطلب نہیں پتہ ہوندا، کاپی تے لکھ لویا کرو، کیونکہ کاپی تے اگر تساں لکھیا ہووے دا، مثلاً اک بندہ ہے، اوہ تھیوری کردا ہے، مطلب کہ پوری جیہڑی اپنی تیاری کردا ہے مہینے وچ، اگر اوہ نہیں لکھ رہیا، تے اک مطلب ایگزامپل دے رہیا، اگر اوہ مطلب وغیرہ نہیں لکھے اوہنے کاپی تے، تے اوہ کر لو کہ اوہدی تیاری ہووے دی مہینے وچ، ٹھیک ہے۔ اور اگر اک دوسرا بندہ ہے، اوہ کاپی تے مطلب وغیرہ لکھ رہیا ہے، اوہدی تیاری 20 یا 25 دن چ ہو جائے دی، ٹھیک ہے۔ کیوں؟ کیونکہ اک جیہڑا اوہ لکھے دا جا کے، جدوں لکھے دا اوہ دماغ وچ اوہ لفظ بہہ جائے گا۔ باقی اوہدے واسطے ایہہ وی آسانی ہو جاندی کہ تسی جدوں پڑھدے ہو پئے، لفظ دا مطلب نہیں پتہ، تے تہانوں پتہ وی میں لکھیا ہے، تسی اوتھوں ویکھ سکدے ہو۔ تے نال پیج نمبر ضرور لکھیا کرو۔ جیہڑے پیج دا جیہڑا لفظ ہے، اوہ لکھ کے نال پیج نمبر لکھ لیا۔ جدوں تسی فیر پڑھو گے، تہانوں پتہ ہووے گا کہ ایس پیج دا وی جیہڑا مطلب مینوں نہیں سی آؤندا، اوہ میں ایتھے کر کے لکھیا ہے تے نال نمبر وی، پیج نمبر لکھیا ہے، ٹھیک ہے۔ اوہ آسانی رہوے دی لبھنے وچ وی۔ ٹھیک ہے جی۔ تیسرا، in caso di pioggia، کہندا ہے بارش دی صورت وچ، سوکھا بارش دے وچ، occorre، ضروری ہے، aumentare la distanza di sicurezza، کہ تسی حفاظتی فاصلہ aumentare کر لوو، ودھا لوو۔ ٹھیک ہے، vero۔ اچھا جی، ایہہ aumentare la distanza sempre vero ہے، تے اک falso ہوندا ہے VV نال، VI تے VI، ٹھیک ہے، VV نال۔ Aumentare la distanza sempre vero، اک falso VV نال۔ چوتھا، in caso di pioggia، کہندا بارش دے وچ، occorre، ضروری ہے، evitare appannamento dei vetri، کہندا شیشیاں نوں evitare کرنا ہے، بچانا ہے appannamento توں۔ Appannamento جیہڑی اوہ بھاپ دھند جیہی بن جاندی ہے شیشے اتے، اوہنوں appannamento آکھدے نیں۔ کہندا شیشیاں نوں ایہدے توں بچانا ہے، vero۔ پنجواں، in caso di pioggia، کہندا جدوں بارش ہے، occorre، ضروری ہے، manovrare con prudenza، کہ احتیاط دے نال manovrare کرنا ہے lo sterzo، steering نال، vero۔ Manovrare مطلب ہوندا وی سٹیئرنگ گھمانا۔ Manovrare lo sterzo، steering نوں گھمانا، وی سٹیئرنگ نال کوئی وی تساں موومنٹ، حرکت کرنی ہے تے اوہ دھیان نال کرنی، مطلب اکو دم کٹ نہیں مارنا، ٹھیک ہے۔ اچھا جی، اک کمنٹ دے وچ منوورے دا اک بھائی پچھ رہے سن۔ منوورا جیہڑا لفظ ہے نا، ایہہ جدوں کلا منوورا یوز کرے نا، بئی ایس منوورا کرنا ہے، اوہدا مطلب کوئی ساریاں چیزاں اوہدے وچ آ جاندیاں نیں۔ گڈی نوں موڑنا، گڈی نوں اگے کرنا، پچھے کرنا، you turn کرنا، ٹھیک ہے، ریورس کرنا، ایہہ ساریاں منوورے وچ آ جاندیاں نیں۔ تے جدوں گل کریں نا manovra di sorpasso، اودوں فیر منوورا جیہڑا اوورٹیک نال لگ گیا، ٹھیک ہے، مطلب اوورٹیک دی گل پیا کردا ہے۔ Manovra di retromarcia، retromarcia reverse کرنا، اودوں manovra di retromarcia reverse نال لگ گیا، ٹھیک ہے۔ کلا ہووے تے فیر ایہدے وچ ساریاں چیزاں ہی آ جاندیاں نیں، بئی گڈی نوں اگاں پچھاں کرنا، موڑنا، ٹھیک ہے۔ تے اگر کسے خاص دی گل کرے، جس طرح اوورٹیک دا دسیا، ریٹرومارچا دسیا، you turn دسیا، ایہناں نال وی منوورا یوز ہو سکدا ہے۔ ٹھیک ہے جی۔ اچھا، پنجویں وچ کہہ رہے سی منوورے، اوہ منوورے کرنے نیں con prudenza، احتیاط ساودھانی دے نال، lo sterzo، steering نال، مطلب سٹیئرنگ نوں احتیاط دے نال گھمانا ہے، ساودھانی نال گھمانا ہے۔ چھیواں، in caso di pioggia، کہندا ہے بارش دے وچ، occorre، ضروری ہے، passare velocemente، کہ تسی تیزی دے نال گزرو، sulle pozzanghere، pozzanghere مطلب جیہڑا پانی کھلوتیا، چھپڑیاں نیں، کہندا اوہدے اتوں تیزی نال گزرو، per evitare، بچنے دے لئی، di rimanere impantanati، بئی تسی کدھرے پھس نہ جاؤ، پھسنے توں بچنے واسطے کہندا تسی پانی دے اتوں تیزی نال گزرو۔ Falso جی، اگر سڑک دے اتے پانی ہے، چھپڑی ہے، سپیڈ نال گزرو گے تے گڈی سلپ ہو جائے گی۔ تساں ویکھیا وی ہووے دا یا کیتا وی ہووے دا، ہو سکدا ہے بچپن وچ سارے ہی کیتے نیں ایہہ چیزاں، کہ پانی دے اتے جدوں وٹا ماریے اس طرح لما کر کے تے اتے اتے تیردا جاندا ہے، ٹھیک ہے۔ تے ایہہ ہی چیز گڈی نال وی ہو سکدی، جے تسی پچھوں سپیڈ نال آوو گے تے اوہ ٹائر جیہڑے نیں سڑک نال نہیں لگن لگے، پانی دے اتے اتے تیرنا شروع کر دین دے، تے ایس وجہ توں گڈی سلپ ہو سکدی اے، تیزی نال نہیں گزرنا۔ ٹھیک اے، ایہہ کہہ رہیا پس سارے ولوچے مین تے تیزی نال گزرو، سلھے پوس سنگیرے، پوس سنگیرے دے اتے، مطلب جیہڑی چھپڑی اے، پانی اکٹھا ہویا اوہدے اتوں۔ Falso۔ ستواں، In caso di pioggia، کہندا بارش دے وچ، occorre، ضروری اے، coprire il radiatore، کہ تسی ریڈی ایٹر نوں coprire کر دیو، کور کر لوو، con apposita mascherina، اک خاص mascherina نال، ماسک نال، مطلب کسے شیٹ، کپڑے، کور دے نال۔ Falso جی۔ اٹھواں، In caso di pioggia، کہندا بارش دے وچ، occorre، ضروری اے، frenare energicamente، کہندا بریک لانا energicamente، مطلب زور دے نال بریک لانا ضروری اے بارش دے وچ۔ Falso جی، زور نال بریک لاؤ گے فیر وی گڈی سلپ ہو جائے گی، کیونکہ سڑک گلی اے۔ سٹیئرنگ وی نہیں اکو دم گھمانا، بریک we نہیں اکو دم لانی جدوں سڑک دے اتے برف پئی ہووے یا سڑک گلی ہووے بارش دی وجہ توں۔ ٹھیک اے، falso۔ Energicamente sempre falso اے، vero کوئی نہیں۔ In caso di pioggia، کہندا بارش دے وچ، occorre utilizzare، ضروری اے کہ تسی استعمال کرو، durante la marcia، چلدیاں ہویاں، la segnalazione luminosa di pericolo، کہندا segnalazione luminosa di pericolo تسی استعمال کرو بارش دے وچ، مطلب جیہڑے اوہ چارے شارے بال لئی دے نیں۔ Falso جی۔ اگے اوہنے بریکٹ وچ وی دسیا، quattro frecce lampeggianti، اوہ جیہڑے چارے شارے بلدے نیں simultaneamente، اکٹھے۔ Falso۔ ٹھیک اے۔ ایہہ جیہڑا وے segnalazione luminosa di pericolo یا ایہہ quattro frecce، ایہہ دوویں اکو ہی چیز نیں۔ 10واں، In caso di pioggia، کہندا جدوں بارش اے، occorre procedere، ضروری اے کہ تسی چلو، di norma con il pedale della frizione abbassato، کہندا کلچ والا پیڈل تسی دبا کے چلو۔ Falso جی، اگر تساں کلچ دبا لیا تے گڈی فیر ریس نہیں پھڑن لگی، تے کلچ دبا لئی تے گڈی تے کنٹرول we کوئی نہیں رہندا، کیونکہ کلچ صرف گیئر چینج کرن والے دبانا ہوندا اے، اس علاوہ ہور کلچ دا کوئی کم نہیں۔ ٹھیک اے، ایہہ کہندا ضروری اے کہ تسی بارش دے وچ جیہڑا کلچ والا پیڈل اے، frizione جیہڑا اے، frizione clutch نوں آکھدے نیں، کہندا ایہنوں abbassato کر کے چلو، مطلب ایہنوں دبا کے چلو، تھلے نوں، تھلے دبا کے رکھو۔ Falso جی۔ اچھا جی، ایتھے لفظ آیا frizione، sempre falso، vero کوئی نہیں، جیہڑے سوال چ آوے دا اوہ سوال غلط اے۔ Pedale وی آیا اے، pedale جیہڑا اے، ایہہ وی sempre falso تے دو vero نیں، ٹھیک اے، اک quadricicli نال آؤندا اے تے اک allentare نال آؤندا اے۔ 23 نمبر، اک منٹ جی۔ اچھا جی، 23 نمبر آ گیا۔ 23 نمبر تے گل کرن لگا جی آکواپلیننگ۔ آکواپلیننگ کی اے؟ اوہی چیز اے جیہڑی اگے دسی اے۔ آکواپلیننگ ایہہ ہوندی اے کہ جدوں پانی کھلوتے اے، گڈی آئی اے سپیڈ وچ تے اس چھپڑی دے اتوں گزرن لگی اے تے ٹائر جیہڑے نیں سڑک نال نہیں لگدے، تے اوہی چیز وی اتے اتے تیرنا شروع ہو جان گے۔ ٹھیک اے، ایہہ ہوندی اے آکواپلیننگ۔ تے فیر جدوں اس طرح دا کم ہو جائے، فیر گڈی اتے کنٹرول کوئی نہیں رہندا، گڈی اپنی مرضی نال جانا ہوندا جدھر رڑھ پوے۔ ٹھیک اے، اس واسطے ایہدے توں بچنا کی اے؟ جتھے پانی چھپڑی کھلوتی ہووے تے گڈی سلو کر لینی اے۔ اور ایہہ کیہڑیاں گڈیاں نال آکواپلیننگ ہو سکدی اے؟ آکواپلیننگ توں مطلب وی گڈی دا سلپ ہو جانا پانی اتوں۔ جیہڑیاں ہولیاں گڈیاں ہوندیاں نیں، اوہناں نال آکواپلیننگ ہو سکدی اے۔ جنہاں گڈیاں دے ٹائر پرانے نیں، گھسے نیں، اوہناں دی وی آکواپلیننگ ہو سکدی اے۔ ٹھیک اے۔ Il fenomeno dell'acquaplaning، جیہڑی آکواپلیننگ اے، fa scivolare، کہندا اے سلپ کردی اے، le ruote، ٹائراں نوں، sullo strato di acqua، پانی دی تہہ دے اتے، مطلب جیہڑی پانی دی تہہ وے، کہندا اے اوہدے اتے ٹائراں نوں سلپ کر دیندی اے۔ Vero۔ Scivolare، fa scivolare، slip کرنا، le ruote، tyre, sullo strato، strato مطلب جیہڑی تہہ وے di acqua، پانی دی، اوہدے اتے۔ Vero۔ دوسرا، il fenomeno dell'acquaplaning، کہندے جیہڑی آکواپلیننگ اے، Inizia a velocità più bassa، کہندا ایہہ گھٹ سپیڈ تے وی ہو جائے گی۔ Se il pneumatico، اگر ٹائر è molto consumato، زیادہ گھسے اے تے، ویرو، اگر ٹائر زیادہ گھسے اے تے ایہہ تھوڑی سپیڈ تے وی آکوا پلیننگ ہو جائے گی۔ آکوا پلیننگ کی اے؟ گڈی دا سلپ ہو جانا، رڑھ جانا۔ تیسرا، il fenomeno dell'acquaplaning، کہندا جیہڑی آکوا پلیننگ اے، si verifica più facilmente، کہندا ایہہ زیادہ آسانی نال ہو جائے گی آکوا پلیننگ۔ Nei veicoli، اوہناں گڈیاں دے وچ، più leggeri، جیہڑیاں leggeri نیں، ہلکیاں نیں، ہولیاں نیں، چھوٹیاں کہہ لو، ٹھیک اے، ویرو، کیونکہ ایہناں دا وزن گھٹ ہوندا اے تے پانی دے اتے اتے ایہہ تیر سکدیاں نیں، سلپ ہو سکدیاں نیں، آکوا پلیننگ ہو سکدی اے۔ چوتھا، il fenomeno dell'acquaplaning، کہندا جیہڑی آکوا پلیننگ اے، si verifica più facilmente، کہندا più facilmente verifica ہووے گی، مطلب آسانی نال ای ہو جائے گی۔ A bassa velocità، گھٹ سپیڈ دے اتے، bassa velocità، تھوڑی سپیڈ، گھٹ سپیڈ، فالسو جی۔ تھوڑی سپیڈ تے اودوں ہووے گی جدوں ٹائر گھسے نیں، ٹھیک اے، ایہہ اوہنے کہیا سی۔ Velocità più bassa، گھٹ سپیڈ دے اتے۔ Se il pneumatico molto consumato، اگر ٹائر زیادہ گھسے اے تے، molto زیادہ، consumato گھس جانا، ٹھیک اے، تاں تھوڑی سپیڈ تے ہو سکدی اے۔ لیکن ایتھے صرف اوہ تھوڑی سپیڈ دی گل کر رہیا، صرف تھوڑی سپیڈ نال نہیں، نال ٹائر دا گھسیا ہونا وی ضروری اے، تاں ایہہ چیز دے زیادہ چانس ہو سکدے نیں، ٹھیک اے۔ پنجواں، il fenomeno dell'acquaplaning، کہندا جیہڑی آکوا پلیننگ اے، riduce، ایہہ گھٹاندی اے، گھٹ کردی اے، lo sbandamento del veicolo، گڈی دے sbandamento ہونے نوں، مطلب ڈولنے نوں، سلپ ہونے نوں۔ فالسو جی، آکوا پلیننگ ودھاندی اے، کیونکہ آکوا پلیننگ ہو گیا، گڈی ادھر ادھر سلپ ہو جائے دی، کنٹرول نہیں رہنا گڈی تے۔ کہندے ایہہ riduce کردی اے، گھٹاندی اے، فالسو۔ اچھا جی، چھیواں، il fenomeno dell'acquaplaning، کہندا جیہڑا آکوا پلیننگ اے، aumenta، زیادہ ہووے گی، nelle carreggiate، اوہناں کریجاتیاں دے وچ، a forte pendenza laterale، کہندا جتھے سائیڈاں تے زیادہ pendenza وے، جھکاؤ اے سڑکاں تے، اوہناں تے ایہہ زیادہ ہووے گی۔ فالسو جی، اگر ایہہ سڑک کریجاتے دے اتے pendenza وے، pendenza آکھدے نیں جھکاؤ نوں، اگر زیادہ جھکاؤ اے سائیڈاں تے، فیر اوتھے تے پانی نہیں کھلون لگا، پانی رڑھ کے تھلے ٹر جائے گا، فیر اوہناں تے گھٹ چانس نیں۔ ایہہ کہندا aumenta کردی اے، سوری، زیادہ ہووے گی۔ Aumenta زیادہ وچ وی لگدا اے، ودھانے وچ وی لگدا اے۔ کافی اٹالین دے ایسے لفظ نیں کہ کلا اوہ لفظ ہووے، اوہدا ہور مطلب اے، اوہدے نال دوسرا لفظ لگے، اوہدا ہور مطلب بندا اے، اوہدے نال اوہ لفظ لاہ کوئی ہور لفظ لا دئیے تے اوہدا ہور مطلب بندا اے۔ ٹھیک اے۔ ستواں، il fenomeno dell'acquaplaning، کہندا جیہڑی آکوا پلیننگ اے، aumenta l'aderenza، جیہڑی روڈ گرپ اے، ایہنوں aumenta کردی اے، ودھاندی اے یا زیادہ ہو جاندی اے ایہدے نال، sul fondo stradale، سڑک دے اتے۔ فالسو جی، آکوا پلیننگ ہوندی ای اودوں اے جدوں ٹائر دی گرپ سڑک اتے نہیں رہندی، ختم ہو جاندی اے۔ ٹائر دا تے سڑک دا آپس وچ کانٹیکٹ ختم ہو جاندا اے، کیونکہ درمیان وچ پانی آ گیا تے پانی دے اتے اتے ٹائر جیہڑا اے اوہ تیردا جاندا اے۔ آکوا پلیننگ ایہہ ہوندی اے، ٹھیک اے۔ ایہہ کہندا آکوا پلیننگ جیہڑی اے، aumenta aderenza، جیہڑی روڈ گرپ پکڑ اے، اوہنوں ودھا دیندی اے، sul fondo stradale، سڑک دے اتے۔ فالسو جی، آکوا پلیننگ ختم کر دیندی اے، ودھاندی نہیں۔ تے ایہہ آ گیا جی fondo stradale۔ دسیا سی کہ sempre vero، دو فالسو، اک aumenta نال، اک tutta نال۔ ایہہ aumenta آ گیا ایتھے۔ Aderenza، aderenza آکھدے نیں روڈ گرپ نوں، پکڑ نوں، جیہڑی ٹائر چپکدے نیں سڑک نال، اوہنوں aderenza آکھدے نیں۔ Il fenomeno dell'acquaplaning، کہندا جیہڑی آکوا پلیننگ اے، rafforza il contatto، کہندا کانٹیکٹ نوں rafforza کردی اے، مضبوط کردی اے، fra pneumatico e asfalto، کہندا فرش تے ٹائر دے درمیان جیہڑا contatto ہوندا اے، کانٹیکٹ ہوندا اے، اوہنوں آکوا پلیننگ جیہڑی اے rafforza کردی اے، مضبوط کردی اے۔ فالسو جی، ایہہ ختم کر دیندی اے آپس وچ کانٹیکٹ جیہڑا اے، کیونکہ درمیان وچ پانی آ جاندا اے، ٹائر دا تے سڑک دا جیہڑا کانٹیکٹ ہوندا اے، اوہ ختم ہو جاندا اے، اس واسطے گڈی سلپ ہوندی اے۔ ایہہ کہندا مضبوط پئی کردی، فالسو۔ نواں، Il fenomeno dell'acquaplaning، کہندا جیہڑی آکوا پلیننگ ہے، non dipende، ایہہ ڈیپینڈ نہیں کردی، dallo spessore، موٹائی تے، e disegno del battistrada، تے جیہڑی گڈی the design ہے، جیہڑی ٹائراں دی گڈی ہوندی ہے، کہندا اوہدے تے ڈیپینڈ نہیں کردی۔ فالسو جی۔ جیہڑا ٹائراں the design ہوندا ہے تے اوہدی گڈی دی جیہڑی موٹائی ہوندی ہے، اوہدے تے ڈیپینڈ کردی ہے۔ کیوں گڈی موٹی ہے، ٹائر اوہناں گیپ دے وچوں نکل جاندا، اوہدا ڈیزائن جیہا بنیا ہوندا ہے۔ ٹھیک ہے، اگر ٹائر اوہ گڈی تھوڑی ہے، موٹی نہیں، گھسی ہے، تے فیر پانی اوتھوں نکلن نہیں لگا آسانی نال۔ تھوڑا جیہا نکلے گا، باقی اوہدے اتے ٹائر the pressure پوے گا تے ٹائر تیرنا شروع ہو جائے گا۔ ٹھیک ہے، اس واسطے آکوا پلیننگ ٹائر دے ڈیزائن، ٹائر دی گڈی دی موٹائی تے ڈیپینڈ کردا ہی ہے۔ ٹھیک ہے، اچھا جی، ایتھے لفظ آیا ہے سپیسورے۔ سپیسورے آکھدے نیں موٹائی نوں۔ Del disegno، disegno design, battistrada، battistrada جیہڑی اوہ گڈی دا، سوری، گڈی ہوندی ہے، ٹھیک ہے، اوہنوں آکھدے نیں۔ اور ایہہ سی sempre vero، دو فالسو نیں۔ اک disegno نال ہوندا ہے، ایہہ disegno آ گیا، battistrada، sempre vero، دو فالسو، اک ہے disegno نال آ گیا، تیسرا ہوندا ہے 3 ملی میتری نال۔ ٹھیک ہے جی، ایہہ دو نیں۔ چلو لو جی، اج دی کافی ہے ویڈیو، تے انشاءاللہ نیکسٹ ویڈیو ملنے آں۔ اللہ حافظ جی۔